الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأولاده وأصحابه وعلماء ملته أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله مع الصابرين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب دوست محبت نال درود الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ سارے محبت نال مل کے پڑھو صلاۃ والسلام وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. جی کردائے دردانو دنیا تکلار دیا. جی کردائے دردانو دنیا تکلار دیا. شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا. شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا. رب جانے سید دی امشیر کی گزری. رب جانے سید دی امشیر کی گزری. سر پیر دا پاجولی زلفان سوار دیا. شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا. امان حسین کے
کیا مولا سید نے کیا مولا سید نے کیا مولا حسنین دی محبت تو ہر چیز میں بار دیا شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیا اللہ دی حمد و ثنا تو بعد اللہ تعالی درود و سلام امام الانبیاء حبیب کبریا شب اسرا کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد میرے پیارے بھائیو میرے پیارے عزیزو جڑی اللہ دی پاک کلام وچوں تلاوت بیان کرن دی سعادت نصیب ہوئی اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اللہ سانو سارے نوں اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے رب دا قرآن ہے اس خالق دا قرآن یہ اندر شک کوئی نہیں اللہ فرماتا ہے جدو دکھ آوے مصیبت آوے وہ صبر کر جو جڑے صبر کرتے ہیں اللہ صبر کرنے والے دے نال ہوتا ہے جدو انسان صبر کرتا ہے نا صبر کرتا ہے اللہ دا اجر بھی عطا کرتا ہے تے اللہ فرماتا ہے جڑا صبر کر جاتا ہے میں او دے نال ہونا کربلا دی سرزمین ہے میرے امام علی مقام جدو مدینے پاک وچ چلے سید زادے نو میں صرف شہادت پڑھا تے تاں میں پہنچ سکنا گھنٹے چ اگر میں فضائل بیان کرا تے 3-4 گھنٹے لگن گے میں صرف شہادت بیان کرنا چاہنا میرے امام علی مقام رات دا وقت نہ گھر جدو آئے جدو ویر ٹر جان پتر ٹر جان باپ دنیا تو ٹر جان گھر دے وچ بہنا وڈیاں ہون تے رل کے صلاح پائی تے بہن کر لیندے نے میرے امام علی مقام آئے کیا زینب اٹھو نہ ذرا اتھے مدینے دے لوگ نہیں ران دیندے سیدہ زینب اٹھیاں آکھیا تیاری کر لو یزید کمینہ تخت تے بہ گیا ہے وہ مجبور کرتا ہے کہ میرے ہاتھ تے بیعت کیتی جائے لیکن وہ شریعت دی حداں نوں توڑن والا ہے میں کدی بھی اودے ہاتھ تے بیعت نہیں کر سکتا عزیزان گرامی میرے امام علی مقام نے فرمایا کہ گھر دے وچ تیاری تسی بھی کرو بار ساز و سامان بھی تیار کرایا گیا لجپال حسین نے فرمایا غازی جی آقا آکھیا غازی سب سید زادیاں دے نام لکھنے نے پر فاطمہ سغرا دا نام نہیں لکھنا فاطمہ سغرا دا نام نہیں لکھنا اس وقت فاطمہ سغرا تھوڑی عمر نہیں سی بعض اوقات لوگ آکھتے نے 5 سال یا 6 سال دی عمر نہیں اس وقت آپ جوان سن آپ دی شادی حضرت حسن مسنہ نال ہوئی سی حضرت امام حسن دے بیٹے نال ہوئی سی اور آپ دے 3 بیٹے تے 2 بیٹیاں سن تے اس وقت حضرت امام حسن مسنہ جڑے امام حسن دا پتر سی نا بڑا وہ اس وقت موجود نہیں سن تجارت واسطے گئے سن تے شریعت حسین دے گھر وچ اتردی رہی ہے شریعت حسین دے گھر وچ بڑھدی رہی ہے بغیر خامد دی اجازت تو آپ نے فرمایا میں اپنی دھی نوں لے کے نہیں جا سکتا بچی چھوٹی ہوئے تے بیمار ہوئے کوئی چھڈ کے نہیں جا سکتا جدو مولویاں تے ذاکراں دی ساڈی تقریر نہیں لگدی اودوں اسی آکھنے چھوٹی جی بچی ہے گھر چھڈ کے چلے گئے تو میں اگر تیری میری بیٹی ایڈی ہوئے 5-6 سال دی عمر ہوئے اسی اپنے گھر دے وچ بیمار چھوڑ کے نہیں جاندے تو حسین کیویں چھوڑ کے جا سکتا ہے پنڈ پیکے رہندے ہون جس پنڈ دے وچ اس پنڈ دے وچ بیٹی جوان بھی ہوئے نا بھاویں تیاں پتر بھی ہون تے پیکے گھروں جان لگن رب کعبہ دی قسم اس وقت تیاں رو پوندیاں نے ٹرک ڈک لیندیاں نے سامان دے مینوں کلیاں چھوڑ کے چلے ہو یہ او حسین ہے تو تے میں جائیے مکے مدینے تے واپس آ کے جے اللہ زندگی دے تے پھر جا سکنے ہیں اج حسین نو پتہ ہے کہ میں جان لگا اس تو بعد پھر واپس مدینے وچ نہیں آنا وا حسین جنہ گلیاں دے وچ امام علی مقام جوان ہوئے انہاں گلیاں چ حسین نو پتہ ہے کہ میں واپس نہیں آنا میرے امام علی مقام فرماتے نے زینب آؤ نانا حضور دے مزار تے چلیے نانا حضور دے مزار تے گئے حاضری دیتی نانا حسین تواڈے مزار تے آیا ہے جنوں کدیاں تے بٹھاندے سو او حسین
ساڈے نظارے پورا نوار تے آیا ہے جنوں سینے تے لٹاندے سو اپنے نانا حضور دے مزار تے حاضری دیتی. پھر میرے امامی علی مقام فرماندے نے زینب چل اماں دی قبر مبارک تے حاضری دے لئیے. اپنی اماں دی قبر تے گئیاں تے سیدہ زینب نے انج کر کے جپھی مار لئی. دیاں تے ماما دے بڑے جوڑ ہوندے نے ہم راز ہوندیاں نے. اماں تیری تھی مدینے وچوں جان لگی ہے. پھر امام حسن دے مزار تے گئے. پھر ابراہیم اپنے ماموں دے مزار تے گئیاں. حاضری اس طرح دے کے جدوں گھر آئیاں وقت گزردا گیا ہے تے گھر دے وچ عورتاں کٹھیاں ہو گئیاں. جس وقت عورتاں کٹھیاں ہوئیاں نے نا اتنیاں عورتاں کٹھیاں ہو گئیاں کہ سیدہ زینب دے قدماں وچ گر گئیاں. آندیاں نے زینب اساں تواڈے کول قرآن پڑھدیاں تساں چھوڑ کے نہ جاؤ. میرے امام علی مقام باہر نکلے مدینے دے بزرگ آ کے قدماں وچ گر گئے. آندے نے آقا حسین جدوں تواڈے نانا دی یاد ہوندی ہے تواڈا چہرہ ویکھ لینے ہاں سانو چھوڑ کے نہ جاؤ. جدوں ساڈا دل کردا ہے کہ اساں تواڈے نانے دی تصویر ویکھنی ہے تو تواڈا مقدس چہرہ ویکھ لینے ہاں. میرے امام علی مقام نے صبر کر کے دنیا نو وکھایا حسین تسی نہ جاؤ. میرے امام علی مقام نے فرمایا نہیں اے یزید کمینہ دے ہاتھ تے میں بیعت نہیں کر سکدا کیونکہ زانی ہے شرابی ہے بد کردار ہے میں کدی بھی دے ہاتھ تے بیعت نہیں کر سکدا. عزیزان گرامی میرے امام علی مقام نے جس وقت غازی نو آکھیا نا سب سید زادیاں دے نام لکھو غازی ہر سید تے ہر سید زادی دا نام لکھدے نے لیکن فاطمہ سغرا جس وقت چاچو نام لکھدے نے نا غازی او وفادار ویر ہے جس ساری زندگی حسین نو حسین نے کیا آقا حسین کہہ کے پکار دے رہے نے. جدو غازی نام لکھ دے نے سیدہ فاطمہ سغرا اگے آ جاندی نے چاچو میرا بھی نام لکھو لیکن جواب نہیں دے سکتے. چاچیاں نو بھتیجیاں نال پیار ہوندا ہے. قسم رب دی ہن تے خون سفید ہو گئے نے جڑے ایک دوجے لے اساں کنڈ کر دیتا ہے لیکن حسین نے ساری شریعت بچا کے ساڈے تک پہنچائی ہے. جسی سمجھیے ساری شریعت دے بارے دسیا نانے دی شریعت دے بارے. جدو فاطمہ سغرا سامنے آندی ہے تے غازی عباس چہرہ پھیر لیندے نے. کردیاں کردیاں جدو ساز و سامان تیار ہو گیا سواریاں تیار ہو گئیاں میری امام علی مقام فرماندے نے زینب آؤ میری تیاری ویکھو. بھائی جان پہلے میری تیاری ویکھو سارا سامان تیار ہے آؤ بہن میری تیاری ویکھو. سواریاں تیار کھڑیاں نے. کچھ سواریاں نے انہاں تے محمل دے کپڑے پے نے کچھ سواریاں نے انہاں تے کچاوے بڑے بڑے سونے پے نے. کچھ سواریاں نے درد والا بندہ اس گل نو سمجھ سکدا بے قدرے بندے اگے گل کرن دا فائدہ کوئی نہیں. کچھ سواریاں نے انہاں دیاں پشتاں نویاں نے تے سیدہ زینب آکھدیاں نے بھائی حسین میں سمجھی نہیں. کچھ سواریاں نے محمل دے کپڑے پے نے انہاں دے پشتاں دے اوتے. کچھ سواریاں نے انہاں دے کنڈاں تے بڑے پلانے سونے پائے گئے نے. کچھ سواریاں نے جنہاں دیاں پشتاں خالی نے. اینی گل کیتی نا تے میرے امام علی مقام دی اکھاں وچوں آنسو آ گئے. فرمایا زینب جنہاں تے سواریاں تے کچاوے نے جنہاں سواریاں تے محمل دے کپڑے نے جدو ویر نال ہون بہنا انہاں تے سوار ہو کے جاندیاں نے. یہ مدینے وچوں چل کے تے کربلا دی سرزمین تک جاندیاں جنہاں سواریاں تے پشتاں خالی نے کپڑا نہیں. جدو تیرے ویر شہید ہو جان گے نا اس وقت یہ سواریاں کربلا وچوں چلن گیاں تے کربلا وچوں کوفہ تے ملک شام جان گیاں. میرے امام علی مقام تیار ہو کے نکلے آکھیا غازی سواریاں چلاؤ. فاطمہ سغرا جڑی سب تو اگے سواری سی نا اگے سواری سی تیاں تیے ہوندیاں نے نا. اج سارا سیداں دا قبیلہ مدینے چ جان لگا کلیاں سیدہ فاطمہ سغرا رہ گئیاں نے. چوٹ گھراں دیاں چابیاں جدو ملیاں نا تے سیدہ فاطمہ سغرا اگلی سواری نو جا کے اوتے بیٹھ کے نا کچابے نو گھٹ کے پکڑ لیا. چاچو میں نال جانا ہے میں پیچھے نہیں رہ سکتی میں کلی کیویں گزارا کراں گی. تھی ہوندی ہے تھی دی آواز بندہ غریب بھی سن لوے نا غریب دی بھی تھی ہوندی ہے. رب کعبہ دی قسم صبح بیڑے وچوں نکلدیاں باپ دی قمیض پکڑ لوے نا تھی قمیض پکڑ لوے بابا آ چیز لے کے آنی آ. بھاویں ریڑھی لاندا ہوئے نا بھاویں کوئی اونوں مزدوری نہ ملے صبح تو لے کے شام تک اپنی بیٹی دی گل نو سوچدا رہندا ہے کہ میری بیٹی آ گل کیتی ہے. تیاں دی ہر بندہ دل کردا ہے کہ خواہش پوری کیتی جائے. جس وقت سیدہ فاطمہ سواری تے سوار نے میرے امام علی مقام فرماندے نے غازی جی آقا سواریاں چلاؤ. غازی عرض کردے نے آقا میرے وچ ہمت نہیں کہ میں سواریاں چلاواں. جس سواری نو پکڑ کے میں مہار چلنا ہے وہ سواری تے فاطمہ سغرا بیٹھیاں نے تے آندیاں نے میں چاچو نال جانا ہے. پہلے آقا میں نام نہیں لکھیا پہلے نام نہیں لکھ سکیا کدھر
سید زادی میرے ناراض نہ ہو جائے. واہ وفادار غازی تیری عظمت تو صدقے جاواں. اتنی گل کی تھی. میرے امام علی مقام جس وقت قریب ہے نا, آخیا غازی سواریاں کیوں نہیں چلاندا؟ تے انج کر کے نا غازی تو بولیا نہیں گیا, ہچکی بچ گئی ہے. مدینہ چھڈن جو بڑا اوکھا ہے. تے جدوں حسین چلیا ہوئے گا, مدینے وچ ٹریا ہوئے گا, جڑا انہاں گلیاں وچ پلیا ہے, جنہاں انہاں گلیاں وچ کھیلدا رہیا ہے, جنہاں مدینے دیاں گلیاں وچ قرآن دیاں لوریاں سندا رہیا ہے, میرے نبی دے غلاماں دے کندھیاں تے باندا رہیا ہے, وہ حسین نو دیس چھڈن تے پھر بڑی اوکھا ہے نا, بڑے ہی اوکھا ہے. واہ حسین تو سب کچھ قربان اپنے نانے دے دین تو کر دیتا. میری امام علی مقام نے جس وقت غازی نے اشارہ کیتا نا, فاطمہ سغرا ہاتھ بن کے عرض کیتی, بابا میں نہیں جا سکتی, ایتھے نہیں رہ سکتی, میں نال جانا. میری امام بھی اپنے ویر غازی عباس دے نال کوڑے وچ کھڑے ہو گئے. فاطمہ سغرا کچاوے تے ہوئے بیٹھیاں نے, بابا میں نال جانا ہے, چاچو میں نال جانا ہے. زنجیراں ایتھوں ہی شروع ہو گئیاں, ایتھوں ہی کربلا شروع ہو گئی. جس وقت میرے امام علی مقام کھڑے نے, زینب نے آواز دیتی, بھائی جان سواریاں کیوں نہیں چلاندے؟ فرمایا زینب ذرا تسی قریب آؤ نا. جدوں سیدہ زینب قریب آئی نا, انج کر کے میرے امام علی مقام تو بولیا نہیں گیا تے اشارہ کیتا ہے, اشارہ کیتا ہے کہ فاطمہ سغرا نہیں جا سکتی, نانے دی شریعت اجازت نہیں دیتی جنہ چر سر دا تاج اجازت نہ دے. اینی گل کیتی ہے. تے فاطمہ سغرا جس وقت انج کھڑیاں نے, تے میری امام علی مقام دی بہن زینب نوں پتہ ہے, گھر دے وچ پتہ ہوندا جہدے نال کوئی پیار جتنا کردا ہے. سیدہ زینب فرمادیاں نے, بھائی جان اگر انہاں نوں سواری تو اتار سکدا تے اکو علی اکبر ہے جڑا اتار سکدا ہے. علی اکبر ہوئے جنوں 18 سال سیدہ زینب پالیا ہے, ہر سال دے سال ایک نقاب چہرے تے کردیاں سن. ایڈا حسین علی اکبر, حضرت امام حسن حسین, حضرت امام حسن سر تو لے کے ناف تک اپنے نانا حضور دی تصویر ہے, حضرت امام حسین ناف تو لے کے قدماں تک اپنے نانا حضور دی تصویر ہے. جدوں دونوں ویر کٹھے ہوندے ہیں, انج لگدا جویں نبیاں دا سلطان پیا ہوندا ہے. بعد کائنات دے اندر ایک علی اکبر ہے, بعد کائنات دے اندر ایک علی اکبر ہے, جڑا سر تو لے کے قدماں تک تصویر مصطفیٰ ہے. جس وقت زینب آئیاں, آکھیا کہ زینب فاطمہ سغرا نہیں اتردی, آکھیا چلو میں علی اکبر نو بلانی. آواز دیتی, علی اکبر جی پھپھو جان ذرا میری گل سنو, قریب آئے. آکھیا فاطمہ سغرا نو آکھو تسی نہیں جا سکدے, نانے دی اجازت شریعت اجازت نہیں دیندی. میری امام علی مقام دا شہزادہ کھڑا ہو گیا, ہاتھ بن کے نظراں چکیاں نے, ابا جی میں قرض کر سکنا؟ بیٹا کرو. آکھیا جی میری پھپھو زینب جا سکدی ہے تے میری بہن فاطمہ سغرا کیوں نہیں جا سکدی؟ اینی گل کیتی, میرے امام دی اکھاں وچ آنسو آ گئے. فرمایا علی اکبر وہ سیدہ فاطمہ دی بیٹی ہے, اے ام اسحاق دی بیٹی ہے. علی اکبر وہ فاطمہ دی بیٹی ہے, علی دی بیٹی ہے, یہ علی دی پوتری ہے. لیکن گل یاد رکھی, میرا لاشا گرے گا تے فاطمہ سغرا صبر کر, فاطمہ سلام اللہ علیہا صبر کر جاتی ہے. جے تیرا لاشا گریا نا تے فاطمہ سغرا تو برداشت نہیں ہوئے گا. جد بھی حضرت زینب نے پالیا ہے حضرت علی اکبر نو, علی اکبر نے فاطمہ سغرا نو پالیا ہے. 2 سال دیاں سن یا 3 سال دیاں سن, ام اسحاق دا وصال ہو گیا. اس تو بعد سیدہ زینب نے علی اکبر نو پالیا, تے علی اکبر نے پھر اپنی بہن فاطمہ سغرا نو پالیا. اتنا پیار ہے مدینے دے وچ کسے کم نو بھیجنا نا, کم نو بھیجنا, اپنا علی اکبر سودا لے کے مدینے دے بازار جو آؤ. تے جس وقت علی اکبر چلنا نا, اتنا دوواں بہن بھراواں دا پیار سی, چل دے نا آواز دینی علی اکبر جی فاطمہ سغرا, آکھنا علی اکبر کتنے ٹائم تک آ جاؤ دے, کتنی دیر تک آ جاؤ گے, ٹائم دسنا کہ اتنے ٹائم تک آ جاؤ دے. لیکن اج جس وقت علی اکبر نے گل کیتی ہے نا, تے امام علی مقام نے فرمایا کہ میری بہن برداشت کر جائے دی, تیری بہن برداشت نہیں کرے گی. عزیزان گرامی, جس وقت علی اکبر گئے, انج کر کے ہاتھ کیتے نے, بہن باواں وچ آ گئی. علی اکبر جویں حکم ہوئے, آکھیا نانے دی شریعت اجازت نہیں دیندی, تسی گھر دے وچ رہو. امام علی مقام بھی نال چل پے نے, علی اکبر بھی چل پے نے. جس وقت ویڑے دے وچ لے کے آئے نا دروازے تو اندر, چوٹ گھراں دیاں چابیاں دتیاں نے. جس وقت میرے امام نے چابیاں دتیاں نے نا, امام علی اکبر نے چابیاں دتیاں نے, رب کعبہ دی قسم انج کر کے تاریخ دے اندر لفظ ہوندے نے کہ فاطمہ سغرا نے اپنے ویر دا ہاتھ پکڑ لیا. آکھیا علی اکبر پتہ نہیں تساں کدوں آنا ہے, چند قدم مینوں ویڑے وچ چل کے تے وکھا دے, جدوں تیری یاد آئی میں ویکھ لواں کراں دی قدماں دے نشان
سی بدبخت جڑا پیڑا تو دور ہو گیا. عزیزان گرامی جس وقت علی اکبر چلے نے چلن تو بعد نکلن لگے نے پھر بہن دے سر تے ہاتھ رکھیا پھر ہاتھ پکڑ لیا انج کر کے ہاتھ پکڑیا نا جویں اگے عادت سی نا کہ پوچھنا علی اکبر کتنی دیر تک آ جاؤ گے. اج پوچھے علی اکبر دا ہاتھ پکڑ کے علی اکبر سب چلے ہو تساں کیا کر رہنا ہے؟ میں کر رہ گئی لیکن مینوں اج دسو میرے نال وعدہ کر کے جاؤ کدوں مینوں لین آؤ گے کدوں واپس آؤ گے. ہن علی اکبر جدوں ویکھیا نا اتنی گل سنی کہ کربلا جاتے پے پتہ نہیں کدوں ہونا ہے کدوں وقت ملے گا. سامنے دروازے دی امام حسین کھڑے نے دروازے چ علی اکبر کھڑے نے. عزیزان گرامی میری امام علی مقام نے جس لے ویکھیا نا علی اکبر دی اکھاں وچوں آنسو آ گئے. میری امام علی مقام فرماندے علی اکبر چل بیٹھ نال وعدہ کر دے اللہ زندگی رکھی تے ضرور لے جاندے. 7 محرم دا وعدہ آیا. علی اکبر جدوں بہن نو سلام دیتا پیار دیتا دے کے تے چلے نے. سیدہ فاطمہ سغرا دروازے دے وچ کھڑیاں ہو کے ویندیاں پیاں نے قافلہ چلیا ہے. جدوں حسین دا قافلہ چلیا نا ایتھے رکھ دے جدوں حسین دا قافلہ چلیا نا کربلا دی سرزمین تو رب کعبہ دی قسمیں گلیاں بھی مدینے دیاں رو پیاں. بزرگ لوگ رو پے آوازاں دے دے کے آدھے حسین نہ جاؤ. آکھیا گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربل دا شاہ اسوار ٹریا. گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربل دا شاہ اسوار ٹریا. تے جگر حسین دا جان دائے جویں دے کے بوئے حسین چلیا. تریا کوئی نہیں جہان اندر تریا کوئی نہیں جہان اندر جویں فاطمہ دا ماہ انوار ٹریا. روندا ہویا حسین ذی شان سائے تے جندرے اماں دے حجرے نو مار چلیا. عزیزان گرامی جدو قافلہ چلیا ہے سیدہ فاطمہ سغرا پچھو ویکھدیاں پیاں نے اپنے ویراں نو الوداع کردیاں نے. حسین مدینے وچوں چلیا کہ اپنے نانا نو آخری سلام کردے جا رہے نے. واسقی حسین تیری عظمت تو صدقے جاواں. امام علی مقام جدو چلے نے مکہ شریف دے اندر پہنچے نے 8 ذوالحج جدو 8 ذوالحج دا دن آیا ہے میری امام علی مقام نے فرمایا غازی جی آقا آقا یا رحم اتار دے وہ سب تیاری کر لو. آقا بڑی بڑی دور دنیا آ رہی اج کرن واسطے 2 دن رہ گئے نے میں کیویں آرام اتارا. فرمایا غازی چپ کر جا. غازی چپ کر گئے نے واہ وفادار غازی تیری عظمت تو صدقے جاواں. غازی جدو چپ کر گئے نے قافلہ مکے تو مدینے تو مکے آیا. 8 ذوالحج نو جدو قافلہ چلیا 2 محرم الحرام نو کربلا دی سرزمین تے گئے نے. جدو دنیا دے ظالماں نے وکھیا چاروں طرف فوج آ گیا 1,56,000 فوج بھی ہے ایک 18,000 دا ذکر بھی ہے 24,000 دا ذکر بھی ہے. لیکن ادھر سیدزادے نے میرے نبی دے گلاب دے پھل نے جدو سیدزادے خیمے لاندے نے شمر لادم ظالم پٹا دیندا ہے. جدو خیمے پٹاندے نے 4 دفعہ سیدزادیاں دے خیمے پٹائے گئے. عزیزان گرامی جدو 7 دا دن آیا دنیا دے ظالماں نے نہر فرات تو پانی بند کر دیتا ہے. جدو پانی بند کر دیتا ہے عزیزان گرامی پانی بند کیتا ہے اتو جانور تے پانی پی رہے نے پر میرے کملی والے دیال نو پانی نہیں پیتا پین دیندے پے. دنیا دے ظالم پانی نہیں پین دیندے پے. عزیزان گرامی جدو 7 دا دن گزریا 8 دا دن گزریا 9 تے 10 دی درمیانی شب آئی ہے صبح 10 دا دن میری امام علی مقام بیٹھے نے. جدو سیدزادہ بیٹھا کے اج تلوار نال ٹیک لائیے میری امام نے. جدو میرے امام نے ٹیک لائیے میرے کریم آقا دی زیارت ہوئی ہوں گئی تے میرے کریم آقا دی زیارت ہوئی. فرمایا حسین پریشان نہیں آنا صبر کر جئی اللہ صبر کرنا لیاں دے نال ہوندا ہے.
اتنی گل پہ کر دینے اکھ کھل گئی ہے عزیزان گرامی اکھاں کھلیاں نے حسین وقت نال گلاں کردا پیا ہے او ویلیا اج تکن کسے نال وفا تو نہیں کی تھی میرے بابا علی آئے نے وہ بھی چلے گئے میرا نانا حضور آئے نے وہ بھی چلے گئے نے میری نانی حضور بھی چلے گئے نے اتنی دیر ہوئی ہے سردہ بیلا عزیزان گرامی سیدہ زینب اپنے خیمے وچوں بہر آیاں نے اپنے ویر دے کندھے تے ہاتھ رکھے آئے آکھیا حسین کی کلے کلے گلاں پہ کر دے ہو آکھیا زینب میں ویلے نال گلاں پیا کرنا وا وقت نال گلاں پیا کرنا کسے نال وفا نہیں کردا اتنی گل پہ کر دین ادھر عمرو ساتھ دنیا دا ظالم شمر اس وقت لے کے قافلے لاما تے آ گئے جنگ دی تیاری کر کے میری امام علی مقام بیٹھے نے سیدہ زینب بول کے آندیاں نے بھائی جان انج پیا لگدا ہے انج پیا لگدا ہے جویں دنیا دے ظالم جنگ دی تیاری کر کے آ گئے نے میری امام علی مقام نے فرمایا غازی جی آقا ہاتھ بن کے نظراں چکا کے غازی جدو کھڑے ہوئے نے عزیزان گرامی آکھیا جا غازی انہاں تو پوچھ کے آئے کس واسطے آئے نے غازی 20 بندے لے کے گئے نے عمرو ساتھ تو جدو پوچھی آ کے عمرو ساتھ بول کے آندا یا حسین نو کہے بیعت کر لوے یا بیعت کر لوے یا جنگ واسطے تیار ہو جائے آکھا ایک منٹ ٹھہر جا میں آقا حسین کو لو پوچھ کے آنا وا عزیزان گرامی جس وقت غازی عباس نے آقا حسین دے سامنے ہاتھ بن کے پتہ نہیں کیویں ادب نال ویر دے سامنے کھڑے ہوئے ہون گے آقا عمرو سعد آیا آگے آندا یا یزید دے ہتے بیعت کر لو یا جنگ واسطے تیار ہوئے اتنی گل کی تھی میری امام علی مقام نے فرمایا اس دنیا دے ظالم نو جا کے دس اگر بیعت کرنی ہوندی مدینہ کدی نہ چھوڑ دا اگر بیعت کرنی ہوندی اپنی اماں حضور دا کدی بھی میں روزہ مبارک چھوڑ کے نہ دا اپنے نانے دا روزہ چھوڑ کے نہ دا جا اس دنیا دے ظالم نو آقا جدی رات دے وے اسی رب نو راضی کر لوی عزیزان گرامی عمرو سعد دے کول غازی عباس گئے جا کے یہ دسیا کہ میرے آقا حسین فرماندے نے جے اساں بیعت کرنی ہوندی یزید دی اسی مدینہ کدی نہ چھڑ دے اسی مدینے وچوں کدی نہ ہوندے اپنے نانا دا مزار کدی نہ چھڑ دے اپنی اما زہرا دا مزار کدی نہ چھڑ دے صرف اج دی رات پہ منگنے ہیں صرف اج دی رات دے دے وا صرف رب دی عبادت کر کے رب نو راضی کرنا چاہنے ہیں عمرو سعد دا اج دی رات مل گئی عزیزان گرامی جدو رات دا وقت خیمے ایک خیمے دے وچ میرے امام علی مقام جاندے پے نے ہر خیمے وچ آواز دیندے نے قرآن دی تلاوت کرنی شروع کر دے وہ قرآن دی تلاوت کر دی ہے تین دن دے سید پیاسے نے عزیزان گرامی سیدہ زینب نال نے جدو پین دے خیمے وچ گئے نے سیدہ زینب نال نے عزیزان گرامی ایک چھوٹا جہا خیمہ جدو اس خیمے دے اندر گئے نے کون خیمہ کدا ہے سیدہ سکینہ دا خیمہ ہے ادھی رات دا ویلا ہو گیا کہ اجے تک خیمیاں وچ قرآن دی آواز بھی ہوندی ہے چھوٹی جی بچی اپنے بابا دے گل نال لگ گئی عرض کر دی بابا اج کی گل ہے تسی خیمے وچ کی جا کے خیمے دس دے نفل پڑھے جان رب نو راضی کیتا جائے قرآن دی تلاوت کیتی جائے اتنی گل کیتی ہے میرے امام دی ٹا نکل گئی ہے اپنی تینو گل نال لا کے فرمایا زید سکینہ اج قرآن دی تلاوت کر لین دے صبح شہادتاں دا سلسلہ شروع ہونا ہے نکی جی سکینہ اپنے بابا دے گل نال لگ گئی ہے اکھاں سجیاں یا نے پیاسے نے تین دن دے پیاسے سیدزادے نے اکھا ڈل رات گئی ہن سو جا بچڑی ڈل رات گئی ہن سو جا بچڑی تے میری تی معصوم سکینہ ڈل رات گئی ہن سو جا بچڑی تے میری تی معصوم سکینہ سہ وقت امیری ویکھے آنی سہ وقت امیری ویکھے آنی تے جدو آیا شہر مدینہ کلڈی گر ویلے کلڈی گر ویلے اجڑ ویسے تے چڑکا تے سی شبر کمینہ عزیزان گرامی جدو صبح دا ویلا سرگی دا وقت ہویا سب سیدات
زادیاں اٹھیاں نے سیدزادیاں اٹھیاں نے آکے سیدہ زینب دے خیمے وچ آ گئیاں نے ہاتھ بن کے عرض کردیاں نے آندیاں نے زینب اج اپنے پائی نو آکھو علی اکبر نو آکھڑ اذان سنا دین انج سنا دین اذان جدو پتر دنیا تو جان رب قدمہ دی قسمیں کہیں بزرگ چک جاندے نے بزرگ چک جاندے نے بزرگ چک جاندے نے بزرگ چک جاندے نے عزیزان گرامی جدو علی اکبر نو آکھو اذان دے وہ علی اکبر شہزادہ 18 سال دا ہے جدو 18 سال دے علی اکبر نو امام حسین نو زینب آواز دیتی ہے حسین ویرا ذرا گل سنیا جے جد امام حسین آئے نے آکھیا علی اکبر نو آکھو اذان سنا دے وہ جدو علی اکبر دے کول میرے امام علی مقام گئے نے قسم رب دی ٹیک سرانا ریت لا کے نانے تے درود میں پڑھ دینے آکھیا سہری ویلے جد چڑیاں بولن تے آواز امام نے ماری سہری ویلے جد چڑیاں بولن تے آواز امام نے ماری اٹھے علی اکبر آذان سنا جا اج جگ تو جان دیواری اذان ہو رہی ہے ادھر بے ایمان اذانہ پہ دے دے میرے امام علی مقام دے شہزادے نے جس وقت اذان دی تھی میرے امام علی مقام فرماتے نے علی اکبر جاؤ سوار ہو جو گھوڑے تے سوار ہو کے کربلا دا جائزہ لے کے آؤ جس وقت کربلا دا جائزہ لین واسطے امام علی مقام دا شہزادہ علی اکبر گیا نا تصویر مصطفیٰ جدو گئے نے چاروں طرف کربلا دی علامات پھندے پہ نے ایک وکھیا تے پردہ پوش چھوٹے چھوٹے کنکر اٹھا کے چھوٹے چھوٹے کنکر اٹھا کے اپنی گود دے وچ رکھ دے پے نے میرے امام علی مقام دے شہزادے نے آواز دیتی کیا کون تین آوازاں دیتیاں لیکن جواب نہیں آیا جسے جواب نہیں آیا علی اکبر واپس آئے بابا حضور دے سامنے اترے سلام پیش کیتا میرے امام علی مقام فرمانے علی اکبر جائزہ لے کے آگئے ہو جی بابا جائزہ لے کے آگیا فرمایا علی اکبر جائزہ لے کے آگئے ہو جی جائزہ لے کے آگیا بابا ایک گل دی سمجھ نہیں آئی ایک پردہ پوش ہے ایک پردہ پوش ہے نا چپ کراؤ بچیاں نو پردہ پوش ہے ایک پردہ پوش ہے اپنی گودی دے وچ انج جوڑی کیتی ہے تے کنکر اٹھا اٹھا کے کربلا دے روڑیاں اٹھا اٹھا کے اپنی چولی دے وچ رکھ دیاں پیاں نے اتنی گل کیتی تے میرے امام علی مقام دی بھا نکل گئی اوکھا ویلا ہی صبح شہادتاں دا سلسلہ شروع ہوا میرے امام علی مقام نے فرمایا علی اکبر پہچانیا نہیں کون ہے نہیں میں نہیں پہچان سکیا بابا فرمایا علی اکبر تیری دادی میری اماں فاطمہ ہی میرے نال وعدہ کیتا جدو مدینے چ چلیا آکھیا جدو حسین تو زمین تے گرے گا پہلے میری چوڑی تھلے ہوئے گی عزیزان گرامی صبح دا وقت ہویا دنیا دے ظالم تلواراں لے کے نزدیک خیمے تے آ گئے آواز دیتی کوئی ہے ساڈا مقابلہ کرن والا میرے امام علی مقام نے نانے دی دستار اپنے سر تے رکھی میرے امام علی مقام نے تلوار اپنے بابا حضرت علی پکڑی ڈال حضرت حمزہ ولی لئی اور نیزہ حضرت امام حضرت جعفر علیہ لیا جس وقت لے کے میدان دے وچ گئے میری امام علی مقام خط بھی لے کے نال گئے پورا خطہ دا بھریا 14,000 خط 50,000 خط مختلف روایات دے اندر نے میری امام علی مقام نے فرمایا دنیا دے ظالموں ویکھو میرے سر تے دستار میرے نانا محمد مصطفیٰ دی میرے ہاتھ دے وچ تلوار میرے بابا علی دی ہے میں زہرا دا پتر ہاں میں علی دا پتر ہاں میں نواسہ مصطفیٰ ہاں لیکن اتنی گلاں کردے پے نے کئی دنیا دے ظالماں نے یہ گلاں سن کے برداشت نہ ہوئیاں کئی تلواراں سٹنیاں شروع کر دیتیاں سب تو پہلے عمر سعد اگے نکلیا نکل کے آندا لوگوں گواہ رہے اجے سب تو پہلے اہل بیت تے تیر چلانے والا میں ہاں سب تو پہلے تیر اس دنیا دے ظالم نے عمر سعد نے چلایا ہے جدو چلایا ہے میرے امام علی مقام نے فرمایا دنیا دے ظالموں تساں خود ہی تے بلایا ہے ایک ایک سردار دا خط پڑھ کے میرے امام علی مقام نے سٹیا لیکن خط لکھن والے بھی مجبور سن گردناں تھلے کر دیتیاں عزیزان گرامی جس وقت میرے امام علی مقام واپس آ گئے شہادتاں دا سلسلہ شروع ہو گیا کدی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے پہ جاندے نے کدی حضرت امام حسین دے بھتیجے پہ جاندے نے کدی قاسم دا لاشا لے کے آ رہے نے
کدی حسین ابو بکر عمر عثمان اپنے ویران دے لاشے لے کے آ رہے ہیں، کدی قاضی عباس دا لاشا لے کے آ رہے ہیں. عزیزان گرامی جس وقت علی اکبر ہے نا اجازت لین واسطے، میری امام علی مقام بیٹھے سن، کندھے تے ہاتھ رکھیا، بابا پریشان کیوں ہو؟ آکھیا میں اپنے خاندان دی واری آئی ہے تے آکھیا سب تو پہلے بابا مینوں بھیجو. اتنی گل کی تھی میری امام علی مقام نے ذرا بھی جھکے نہیں. اس سے وقت پریشان نہیں آ کے فرمایا علی اکبر تیار ہو. تیاری کی تھی. علی اکبر کربلا دے میدان وچ گئے. جس وقت گھوڑا تیز چلیا نا، علی اکبر دا گھوڑا تیز چلیا، چہرے تو نقاب ہٹ گئے. عمر صاحب دا کوئی بندہ تیر نہ چلائے. صبح تو لے کے شام دا ویلا ڈیگر دا ویلا ہو گیا ہے. میری امام علی مقام دا شہزادہ جس وقت گیا ہے، ایڈا سونا علی اکبر، ایڈا سونا دنیا کھلو کے ویندی. عزیزان گرامی جس وقت چہرے تو نقاب ہٹے نا، علی اکبر دے چہرے تو نقاب ہٹے نے، عمر صاحب دا ایک منٹ کھلو جو انج لگدا پیا جویں مدینے وچ محمد مصطفی اٹھ کے آ گئے. میری امام علی مقام دے بیٹے دے کول آ کے آدا ہے علی اکبر، علی اکبر کتنا سونا ہے، اگر تو یزید دے ہاتھ تے بیعت کر لویں تے تینوں بڑی مقبولیت مل جائے گی، بڑی شہرت مل جائے گی، بڑی عزت مل جائے گی. تو کتنا جوان ہے، تو چھوڑ کر بلا تیریاں ہنے بوٹیاں ہو جاندیاں. میرے امام علی مقام دے شہزادے نے فرمایا اے تے علی اکبر دی ایک جان ہے، کدی ہزاراں جاناں وی ہون تے اپنے نانا دے قدماں تو وار کے رکھ دینا. عزیزان گرامی جس وقت لڑائی دا سلسلہ شروع ہویا ہے، علی اکبر دا گھوڑا جدھر جاندا ہے کہ دنیا دے ظالم دوڑ دے جا رہے ہیں، اپنی تلواراں سٹ دے جا رہے ہیں. علی اکبر دا گھوڑا پیچھے 3 دن دا تریایا سید آندے نے، 3 دن دے تریائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں تے نغازیاں شیر جوانا. 3 دن دے تریائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں نغازیاں شیر جوانا. بیعت یزید قبول نکی تھی تک آل نبی دیاں شانہ، اعظم صبر حسین دا ڈٹھا تے وچ کربل دے میدانہ. عزیزان گرامی جدھر ادھر قرار دا پتر جاندا ہے، دنیا دے ظالم اگے اگے دوڑ دے نظر آندے نے، کئیاں نو مسمار کر دیتا، واصل جہنم کر دیتا. عزیزان گرامی آخر تے پیاس لگی ہے، زبان لکڑی وانگو خشک ہو گئی ہے. 3 دن دے سید پیاسے نے. میرے امام علی مقام دے شہزادے نے اپنے کوڑے دیاں واگاں جدو کربلا لو ہٹا کے اپنے خیمے وال کی دیاں نے، آواز دے دے نے الاتش الاتش، ابو جی پیاس لگی ہے. میری امام نے جدو اپنے پتر نو ویکھیا ہے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے. او علی اکبر جڑا پردے تو بغیر کدی نہیں نکلیا، او علی اکبر جدو مدینے دیاں گلیاں وچ چلدا دنیا کھلو کے ویندی ہے. پتر پتر ہی ہوندے نے، پاویں چھوٹے پتر ہون پاویں جوان پتر ہون. قسم رب دی جدو باپ دے کولو پتر جان لین باپ رہ جاندے جے، باپ دا بال جلدی سفید ہو جاندے نے. جدو میرے امام نے اپنے پتر علی اکبر نو ویکھیا، آکھیا علی اکبر تھلے سواری دو تر سواری دو. علی اکبر تھلے اترے نے، اپنے سینے نال میرے امام نے لایا ہے. میری امام نے جدو سینے نال لایا ہے، آکھیا علی اکبر آ میری زبان چوس لے. اے زبان نال نانا دی زبان چوس دا رہیا وا، اپنے پتر دے لباں وچ زبان رکھ دتی ہے. ہن حسین نو پتہ ہے میرا پتر ٹر گیا، واپس لوٹ کے نہیں آوے گا. واہ حسین تیرے صبر تو صدقے جاواں، ہن کیویں پتر نو ٹوریا؟ کوئی دنیا دا بندہ انج پتر نہیں ٹور سکدا. عزیزان گرامی پھر فرمایا مندری اک رکھ لے، منہ دے وچ لے لے. میری امام علی مقام نے جدو مندری دیتی ہے، علی اکبر نے منہ وچ رکھی ہے، آکھیا لے او پترا اللہ رسول دے حوالے. علی اکبر جدو پھر دوبارہ پیچھے پردے نے، ادھر دنیا دے ظالم دوڑ دے نظر آئے نے. طارق بن شیش ایک ظالم دا نا ہے، عمر سال بول کے آندا تینوں موصل دی حکومت دیواں گے، ایدر قرار دا پوترا واپس بچ کے نہ جائے. اے دنیا دا ظالم تلوار لے کے آیا، امام علی مقام دے شہزادے تے وار کر لگا.
بار علی اکبر نے روکیا کہ یہ دو ٹکڑے کر کے رکھ دیتے نے. پھر یہ پتر جرا طلحہ بن طارق آیا وہ بھی ٹکڑے کر کے رکھ دیتے نے. عزیزان گرامی ایک عمر بن طارق آیا وہ پتر آیا میرے بابا نو تو مار دیتا ہے تینوں میں قتل کر کے چھڈا گا. آکھیا میں حیدر قرار دا پتر خبردار تیری اتنی جرأت نہیں ہوتے بھی ٹوٹے کر دیتے نے. پھر حیدر قرار دا شہزادہ جس پاسے جاندا ہے جنوں ندیاں خون دیاں بہندیاں جاندیاں نے. عزیزان گرامی عمرو سعد نو پتہ چلیا کہ ہن جے اگر حسین دا پتر اس طرح لڑدا رہیا تے کلے ہی ساڈی فوج نو کافی ہے ایک بھی یزیدی فوج دا سپاہی نہیں بچے گا. عزیزان گرامی چاروں طرف حملہ کر دیتا کہ اے میرے نبی دے گلاب دے پھل نے میرے نبی دے نواسے نے. علی اکبر ہوئے جڑا تصویر مصطفیٰ ہے جدو دنیا دے ظالمان چاروں طرف حملہ شروع کر دیتا ہے. علی اکبر نو کدی ادھروں تیر لگدا ہے تے آندے نے الحمدللہ ادھروں تیر لگدا ہے تے اسماناں ول منہ کر کے آندے نے اللہ تیری رضا تے راضی اللہ تیری رضا تے راضی. ایک دنیا دے ظالم نے تلوار برچھی ماری ہے سیدھی نیزہ سینے وچ لگا. علی اکبر زمین تے گر گئے نے. جدو زمین تے گرے نے میرے امام علی مقام نے جدو زمین تے گردے پتر نو ویکھیا ہے علی اکبر نے آواز دیتی ہے ابو جی میں گر گیا وا. ادھر سجدہ زینب آواز دے دیاں نے حسین ویرا پتر گر گیا جس شہزادے نو 18 سال میں گودی وچ کھلاندی رہی جنوں 18 سال پالیا ہے. خدا دی قسم جدو پتر دی آواز سنی ہے میری امام علی مقام صبح تو لے کے اثر تک نہیں گھبرائے پریشان نہیں ہوئے. جس وقت پتر زمین تے گریا ہے علی اکبر زمین تے گریا گئے میری امام نے مدینے والوں کر لیا ہے. پتر پتری ہوتے نے مدینے والوں کر کے میری امام آواز دل نانا میری ریڑھ دی ہڈی ٹوٹ گئی ہے نانا ہن میری قبر دی ہڈی ٹوٹ گئی ہے. میری ماں کدی اٹھتے نے کدی بہندے نے کدی چلدے نے کدی بہ جاندے نے. عزیزان گرامی علی اکبر آواز دے دے نے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں اسا قدر نہیں کیتی تو تے ادا کر دیتا ہے. جدو مشرق لواندے نے آواز مغرب لواندی ہے جے مغرب لواندے نے آواز جنوب تے شمال لواندی ہے. علی اکبر نو آواز دے کے میری امام علی مقام فرماندے نے علی اکبر جے مشرق لوانا وا آواز مغرب لواندی ہے جے مغرب لوانا وا آواز مشرق لواندی ہے. آواز دے کے علی اکبر دے نے بابا دنیا دے ظالم میرے لاشے تے گھوڑے دوڑا رہے ہیں جدو سم لگدا ہے میرا پاسا پرد جاندا ہے جدھر گھوڑے دوڑاندے نے ادھر میرا چہرہ ہو جاندا ہے. ابو جی میرا ادھر چہرہ ہو جاتا ہے. میری ماں میں علی مقام جدو پتر دے کول آئے نے ایک روایت دے اندر کہ علی اکبر دیاں بوٹیاں ہو گئی نے. علی اکبر دے آخری سال علی اکبر دے آخری سال عزیزان گرامی جدو پتر دے کول آئے نے اپنے پتر دے سر گودی وچ رکھ کے آندے نے پترا ویکھ میں کون ہاں. آکھیا ابو جی میری آنکھاں ذرا صاف کریا جے خون نال صاف خون دیاں بھریاں ہوئیاں نے. اکھاں جدو صاف کیتیاں نے واہ صبر حسین دا میں صدقے جاواں 18 سال دا پتر کیویں رب دے راہ تے قربان کر چھڑیا. میری امام علی مقام نے فرمایا علی اکبر میں کون ہاں ابو میرے ابو علی اکبر کوئی آخری حضرت ہی تے دس. عزیزان گرامی اتنی گل کیتی میری امام دے شہزادہ بول کے عرض کردا ہے ابو جی سب حضرتاں پوریاں ہو گئیاں نے پر ایکو حضرت رہ گئی ہے ہن پتھر بن کے بویں تے میرا قصور نہیں. اس گل نو دل وچ لے کے جویں تیاں والیاں واسطے گل کرن لگا واں بہنا والیاں واسطے گل کرن لگا واں. آکھیا ابو جی ایکو حضرت رہ گئی ہے پتر کیڑی حضرت رہ گئی ہے. ابو جی اپنی بہن سغرا نال وعدہ کر کے آیا سا کہ 7 محرم نو لے کے جاواں گا لیکن 7 محرم نو مولد نہیں
ٹائم لیے ابو جی نہیں جا سکیا. میری امام نے فرمایا انج دو انگلیاں کیتیاں حیات الخفی دے اندروں پڑھ کے ویکھ لے. میری امام نے فرمایا اے علی اکبر جی بابا انہاں دو انگلیاں دے وچوں ویکھنا. جدو علی اکبر نے چاہتی ماری رب دی قدرت نال پردے ہٹ گئے. عزیزاں نے گرامی سیدہ فاطمہ زہرا اپنے گھر دے وچ یاد پیاں کردیاں نے وے آ جا اکبر آ جا وے اکبر آ جا. صبح پینا دے ویر جاندے نی شام نو وطنہ تے واپس آ جاندے نی. صبح مزدوری کرن واسطے مزدور جاندے نے شام نو وطنہ تے واپس آ جاندے نے. وے علی اکبر پرندے جاندے نی پرندے شام نو واپس کرن نو آ جاندے نے. علی اکبر میرے نال وعدہ کر کے گیا سے وے علی اکبر اجے تک تو نہیں آیا. علی اکبر جدو رات نو کنڈا کھلدا ہے میں اٹھ کے وینی ہوں میرا علی اکبر تے نہیں آیا. علی اکبر آ جا ہن تے تیرے پیراں دے نشان بھی مٹ گئے نے. علی اکبر آ جا کیا سب پردیسی وطنی آئے وے سب پردیسی وطنی آئے تے علی اکبر تو وی موڑ مہارا سب پردیسی وطنی آئے وے علی اکبر تو وی موڑ مہارا. امڑی جایا وعدہ کر کے میریاں لین نہ آیا سارا. وے علی اکبر آ جا نہ اکبر آیا نہ اصغر آیا تے نہ آئی بہن سکینہ. نہ اکبر آیا بہن اپنے ویر نو یاد بھی کر دی ہے. نہ اکبر آیا نہ اصغر آیا تے نہ آئی بہن سکینہ. ویراں باج کے سجا لگدا مینوں سونا شہر مدینہ. عزیزان گرامی میری امام علی مقام نے انج کر کے اپنی چادر بچھائی ہے پتر دیاں بوٹیاں کٹھیاں کیتیاں نے انج کر کے جدو اپنے کندھے تے رکھیاں نے. پتر پتر ہی ہوندے نے. جدو گلفام دا پتر قبر وچ اتارن لگے سن قسم رب دی کول کھڑا سا سب ساتھی مٹی پان لگ پے نے. گلفام انج کر کے مٹی نو ہاتھ ماردا مٹی نیڑے نہیں کردا لیکن اتے ہاتھ ماردا ہے انج لگدا پیا جویں مٹی پاندا پیا ہے. حالانکہ 2-3 دن دا پتر سی مٹی پان تے دل نہیں کیتا. واہ حسین تیری عظمت تو صدقے جاواں انج دا صبر کر کے سانو گناہگاراں نو دس چڑھیا ہے. جے پتر ٹر جان تے کربلا ول منہ کر لویا جے جے بھتیجے ٹر جان تے کربلا ول منہ کر لویا جے جے ویر ٹر جان تے کربل دے حسین نو ویکھ لویا جے. اپنے پتر دیاں بوٹیاں اٹھائیاں نے 56 سال 5 مہینے 5 دن امام حسین دی عمر ہے. ایک بال بھی سفید نہیں جدو بوٹیاں جٹھائیاں نے میری امام نے کندھے تے رکھیاں نے. میری امام دی داڑھی بھی سفید ہو گئی. میرے امام دے سر دے بال بھی سفید ہو گئے نے. خیمے دے وچ جدو لے کے پتر دا لاش آئے نے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں. عزیزاں نے گرامی جدو حسین لے کے آئے نے سیدزادیاں پردے دے اندر آئی نے سر تو لے کے قدموں تک پردہ ہے. سیدزادیاں یعنی آواز دیتی حسین اندر زینب جی پئی جان جس بھتیجے نو پیار نال پال دی سے اج نانا دے دی تو قربان ہو گئی. عزیزاں نے گرامی لاشا رکھیا گیا. جدو راشا رکھیا میرے امام علی مقام دیاں بہناں کول نے سیدہ سکینہ بھی کول نے آکے اپنے پتر نال پیار کر دیاں نے. کدی سیدہ زینب زلفا نو چم دی ہے کدی رخسارا نو چم دیاں نے. آندیاں نے علی اکبر ایک ورا بولتے سینا علی اکبر ایک ورا بولتے سینا اکیا وفادار بھتیجیا بولتے سی وے چم لواں سلب زنجیر تیری.
وفادار پتیجیا بولت سہی جملہ زلف زنجیر تیری بے وفادار پتیجیا بولت سہی وے جملہ زلف زنجیر تیری وے مینوں اپنے پتر نہیں یاد رہنے وے نہیں بھولنی اکبر تصویر تیری عزیزان گرامی علی اکبر نو علی اصغر پیاسا 3 دن دا پنگوڑے دے وچوں تڑپ کے زمین تے گریا آپ دی والدہ رباب نے اٹھایا گل نہ لایا علی اصغر چپ نہیں کردا کدی سیدہ زینب اٹھا کے گل نہ لاندیاں نے علی اصغر چپ نہیں کردا کدی اماں فضا گل نہ لاندیاں نے علی اصغر چپ نہیں کردا سب سیدزادیاں گل نہ لاندیاں نے لیکن علی اصغر چپ نہیں کردا ادھر دنیا دے ظالم آواز دے دے پے نے حضرت رباب آواز دے کے دی اماں فضا جی کیا آقا حسین نو بلاؤ نا اے شہزادہ چپ نہیں کردا پیا جس وقت میرے امام علی مقام نے بلایا گیا میرے امام علی مقام آئے کہ آقا شہزادہ چپ نہیں کردا پیا میرے امام دی آنکھاں وچوں آنسو آ گئے چھوٹا جا شہزادہ صرف 6 مہینے مرے اجے بول نہیں سکدا اجے گل نہیں کر سکدا عزیزان گرامی میرے امام علی مقام نے فرمایا مینوں پتہ چل گیا کہ علی اصغر بھی شہید ہونے واسطے تیار ہو گئے میرے امام علی مقام نے علی اصغر نو اٹھایا اپنی گودی دے وچ لیا تے علی اصغر چپ کر گیا پھر رباب آدیاں نے کہ آقا یہ تے چپ کر گئے نے ادھر میرے حل کرو نا میں انہاں اپنے گل نہ لاواں جس وقت شہزادے نو پھر چپ کے گل نہ لایا نا تے پھر علی اصغر رونا شروع کر دیتا میری ماں فرماندے نے رباب یہ دا وقت قریب آ گیا عزیزان گرامی جس وقت علی اکبر دے بعد علی اصغر نو اٹھایا ہے انج کر کے میری امام علی مقام نے گل نہ لایا کہ 3 دن دا پیاسا سید نکا جیا بچہ ہے جدی لکڑی وانگو زبان ہوگی ہے سیدزادے پانی دے محتاج نہیں چنا لیکن رب دا حکم ہے جسی سیدزادے ایک واری بھی پانی کربلا دی سرزمین تو کسے کولو نہیں منگیا اتمام حجت واسطے میری امام فرماندے نے لحاظ رباب میں پانی دا کہہ دینا کل قیامت دے دن نہ کر میرے نانا دی بارگاہ چے سوال نہ کرن کہ حسین پانی منگیا نہیں میری امام نے جدو اپنے لگتے جگر نو اٹھایا لکڑی وانگو زبان ہو گئی ہے اور خوشک ہو گیا کہ میری امام نے جدو ویکھے آئے جدو ویکھے آئے 2 قمیضاں علی اصغر دے گل وچ نے میری امام نے ویکھیا تے 2 قمیضاں کیا رباب سارے ایک ایک قمیض باندھے نے تساں پتر نو 2 قمیضاں پائیاں نے حضرت رباب دی ٹا نکل گئی ہے اے کون رباب نے جدو علی اصغر شہید ہو گئے عزیزان گرامی اس تو بعد مسکرائیاں تک نہیں 1 سال دنیا تے رہیاں نے سائے تے نہیں بیٹھیاں دھوپ تے بیٹھیاں رہندیاں سن عزیزان گرامی جدو حضرت رباب تو پوچھیا گیا کہ تساں 2 کرتے پائے نے علی اصغر نو 2 کرتے پائے نے ماں نو پتہ ہے میرا علی اکبر ٹر گیا واپس نہیں آیا میرا قاسم ٹر گیا واپس نہیں آیا میرا آنو محمد ٹر گئے نے واپس نہیں آئے میرا غازی عباس ویر ٹر گیا واپس نہیں آئے حضرت رباب بول کے آدیا نے آقا مینوں پتہ ہے میرا علی اصغر ٹر گیا واپس نہیں آوے گا 2 کرتے اس تو پائے نے جدو میرا علی اصغر شہید ہوئے گا میرے علی اصغر دے خون دے نشان میرے انہاں کرتیاں تے لگن گے 1 کرتا اتار کے مینوں دے دے وے آجے 1 کرتے وچ علی اصغر نو دفن کر دے وے آجے جدو مدینے جاواں گیاں ساریاں عورتاں اپنے بچیاں دیاں گلاں کرن دیاں چلو میرا علی اصغر تے موجود نہیں ہوئے گا علی اصغر میرے کول کھیلدا موجود تے نہیں ہوئے گا پر میں اپنے پتر دی قمیض نو اس طرح ویکھ کے اپنے گل نال لا لا کراں گی عزیزان گرامی میری ماں علی مقام اندے نے میں اس معصوم دا واقعہ پڑھدا تے جڑا بول نہ جانے بولی میں اس معصوم دا واقعہ پڑھدا ہاں
تے جڑا بول نہ جانے بولی جنوں دو کٹ وچ کربل پانی نہ ملیا تے خالی کر گیا ماں دی چولی عزیزان گرامی دنیا تے ظالم تلواراں لے کے کھڑے ہوئے نے میری ماں نے اپنے پتر نو اس طرح کر کے کپڑے دے وچ لپیٹ کے جدو سید لے کے چلے ہوئے گا کیویں سید چلے ہون گے قسم خدا دی ہے صبر حسین دا آخری پتر علی اصغر رہ گیا ہے جدو لے کے ڈرے نے جو دنیا دے ظالم آوازاں دے کے آندے نے جو لگدا ہے علی اکبر جدو دا ڈر گیا علی اکبر شہید ہو گیا حسین تو چلیا نہیں جا رہا حسین دے قدم لڑکھڑا گئے نے انج لگدا پیا حسین قرآن دا میلہ لے کے آ رہے نے انج کر کے پتر نو جدو نال لے کے سینے دے نال لے کے آئے نے ادھر دنیا دے ظالم یزیدی بول کے آندے نے انج لگدا ہے جویں حسین قرآن دا میلہ لے کے آ گیا ہے میری امام علی مقام فرماندے نے دنیا دے ظالموں میں قرآن دا میلہ لے کے نہیں لے آیا میں قاری قرآن لے کے آیا واں انہاں آکھیا میرا علی اصغر تسی کل نو میرے نانا دی بارگاہ وچ جا کے نہ کھو کہ نہ پانی نہیں سی منگیا میں تواڈے کول اتمام حجت واسطے پانی دا سوال کردا پیا واں اس بچے نال دشمنی نہیں دشمنی ہے تے میرے نال ہے کوئی عداوت ہے تے میرے نال ہے میرے بچے نال دشمنی نہیں ہے اتنی گل کر دے نے آندے نے جے تیرا بچہ ہے تے ذرا ہاتھ تے کڈ کے انج وکھانا میری امام نے انج اپنے پتر علی اصغر نو ہاتھ تے بٹھایا ہے جدو چہرے تو نقاب اتاریا آگے علی اصغر عرض کردے نے 6 مہینے دا شہزادہ کربلا وچ بول پیا عرض کردا ہے بابا تساں کیا قاری قرآن ہے ذرا پیچھے ہو جو میں قرآن دی تلاوت سناواں علی اصغر قاری قرآن ہے یزیدی بول کے آندے نے حسین من لینے تیرا علی اکبر قاری قرآن ہوے گا تیرا قاسم قاری قرآن ہوے گا اسی من لینے تیرا غازی عمر عثمان قاری قرآن ہون گے تیرے ویر قاری قرآن ہون گے تیرے 6 مہینے دا پتر علی اصغر کیویں قرآن دا قاری ہو سکدا ہے رب کعبہ دی قسم اس باپ دا بیٹا جس نیزے تے سر چڑھا کے بھی قرآن پڑھیا ہے واہ حسین دے شہزادے دے انج چہرے تو جدوں نقاب ہٹیا ہے اس وقت قرآن دی تلاوت شروع کر دیتی بسم اللہ الرحمن الرحیم یاسین سورت دی تلاوت کر دیتی ہے جدو دنیا دے ظالماں نے ویکھیا کہ ایک چھوٹا جہا بچہ قرآن دی تلاوت پیا کردا ہے کئیاں دے ہتھاں وچوں تلواراں گر گئیاں نے آپ صاحب قرآن جدو قاری باسط پڑھے بڑا سونا پڑھدا ہے قاری صاحب مسجد وچ قرآن 55 چکے پڑھن بڑا سونا قرآن پڑھدے ہو سن ملک منصب قرآن سونا پڑھدا ہو سی اور بڑے بڑے دنیا تے قاری نے بڑا سونا قرآن پڑھدے ہو سن او جدو حسین دے پتر نے قرآن پڑھیا ہوئے گا اوراں وی قرآن سنیا ہوئے گا رب دے فرشتیاں وی قرآن سنیا ہوئے گا جدو باپ قرآن سنیا ہوئے گا حسین وی آکھے ہن دا لب چونکے واہ شہزادیا تیری عظمت تو صدقے جاواں جدو قاری قرآن دی تلاوت سنی ہے دنیا دے ظالماں دے ہاتھ وچوں تلواراں گرن لگ پیاں نے ادھروں ہرمل نو بول کے شمر بول کے آندا ہرملا جلدی کر اے نہ ہوئے کہ سارے تلواراں چھوڑ دین اسی جنگ ہار جائیے اس بچے نو تیر جلدی نال مار او جاؤ دنیا دے ظالموں تہاڈا بیڑا غرق ہو جائے انج کر کے علی اصغر میری ماں نے اوتے کیتا ہے انج کر کے گردن میرے امام علی مقام نے علی اصغر دی او تا کیتی ہے زبان دے وچ لکڑی وانگو زبان ہو گئی ہے او خشک ہو گیا کہ میری امام علی مقام نے جدو انج پتر نو سامنے کیتا تو ہرمل نے تیر پا کے سیدھا کیتا ہے جدو تیر سیدھا کیتا ہے پھر تھلے کر لیتا ہے تے ادھروں چبر بول کے آندا ہرملا تیر کیوں تھلے کی تئی آندا ویکھ تے سہی جڑا تیر ہے میرے ہاتھ وچ دے نال جانوراں دا شکار کرنا تیر دا قد بڑا ہے لیکن علی اصغر دا قد چھوٹا کے میں بھی بچیاں والا کیویں مار سکنا دنیا دے ظالم نے شراب دی بوتل کڈی ہرمل نو بوتل شراب دی پلا کے پھر اندا تیر مار جدو علی اصغر نو تیر ماریا ہے او 6 مہینے دے بچے دے حلقے چ تیر لگا کے اگے میرے امام علی مقام دا بازو ہے انج کر کے بازو دے وچوں تیر لگا رک گیا ہے میرے امام علی مقام نے ویکھیا اکھیا جاؤ اے حرم اللہ ظالم بے ایمانا
تے کیا مارے تیر صغیر تائیں جاؤ ظالما حرملا بیمانا تے کیا مارے تیر صغیر تائیں روندے ہوئے حسین خیمے اول ٹر پے نالے حلق تی کھچ دے تیر تائیں جدو اتنے بچے 6 مہینے دے بچے جو حلق وچوں امام حسین نے تیر کھچیا ہے چلو کیتا خون دا چلو پر گیا ہے خدا دی قسم جدو چلو پر آگے اے پاک سید زادے نے انج کر کے اسمانہ وال سٹن لگے نے آواز آئی حسین اتے نہ سٹیا جے اے نہ ہوئے کہ قیامت تک رحمت دی بارش نہ ہوئے میری مامی علی مقام تھلے سٹن لگے نے زمین چو آواز آئی اس شہزادے دا خون اتے نہ سٹیا جے تھلے نہ سٹیا جے اے نہ ہوئے ساری زندگی فصل زمین تے نہ ہوئے میری امام علی مقام جیڑا خون دا چلو گردا ہے اپنے جسم تے لا لیندے نے اندے نے پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا جگ سارا پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا جگ سارا اصغر دے اے اصغر دے گل وچ جدو چلیا خون فہارا جدو اصغر دے گل وچوں چلیا خون فہارا صدقے جاواں آقا تے سید شاہ ابرارا تے امام علی مقام پتر نو سینے نہ لایا ہے ادھر سیدزادیاں خیمے دے وچوں باہر نکل کے ویندیاں پیاں نے سیدہ سکینہ پھپھو نو آندیاں نے پھپھو انج پیا لگدا ہے جویں میرا ویر علی اصغر پانی پی کے آ گیا ہے میری امام علی مقام دے قریب جدو سید علی اصغر آئے نے سیدہ زینب بول کے آندیاں نے نی سکینہ انج پیا لگدا گے جویں میرا بھتیجا اوزے کوثر دا جام پی کے آ گیا ہے اوزے کوثر دا جام پی کے آ گیا ہے ادھر رباب والے خیمے دے اندر میری امام علی مقام لے کے پتر نو داخل ہو گئے نے سیدزادیاں کھول آ گئیاں نے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں او پتراں دے صدمے برداشت کرنے بڑے اوکھے نے خدا دی قسم چند سال میرا بچہ اپنا گم ہو گیا رمضان دے مہینے وچ 3-4 گھنٹے ملیا نہیں سی میں روزہ رکھیا سی دل کردا ملکا روزہ توڑ دے لیکن روزہ نہ توڑیا میرے بچے نے میرے اشتہار نو ویکھ کے کیا میرے بابے دا اشتہار لگا ہے خدا دی قسم چند لمحے جڑے وقت گزریا بڑا اوکھا گزریا ہے کل جدو گل فام تو پرسوں میں پوچھیا تا کوئی گل نہیں اللہ دا حکم ہے جویں میرے مالک دا حکم ہوئے امام علی مقام بھی تے اتنے پتر قربان کر چڑے نے اللہ پھر برکت پائے گا عزیزان گرامی اج تکن میں نہیں سنیا کسے اپنے پتر دی قبر آپ کٹھی ہوئے اج تکن میں نہیں سنیا کسے پتر نو دفنا کے وچ قبر دے وچ اتاریا وے لا دے اندر اتاریا وے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں آکھیا زینب جی بھائی جان آکھیا زینب دوجے تے میرے وڈے پتر سن بھتیجے بھی وڈے سن میرے آ نکا جا شہزادہ ہے کدھر ظالم دنیا دے ظالم کوڑے دوڑان میرے پتر دے جسم تے نہ لگ جان سوملا لگ جان میرے پتر دا جسم نہ جگے میرے امام نے نکی جی قبر کٹی ہے نکی جی قبر کٹی ہے گرم ریت امام علی مقام نے ایتھے کلا حسین رہ گیا ساری دی ساری چوک لدی گئی ہے ویر بھی ٹر گئے نے بھتیجے بھی ٹر گئے نے پر ایو شرط سینان دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی پر نان دا زندہ اسلام رہ جائے عزیزان گرامی میری مامی علی مقام نے انج کر کے قبر کٹی ہے پتر نو وچ رکھیا ہے واہ حسین تیرے صبر تو صدقے جاواں قدماں والو مٹی پانی شروع کیتی ہے ریت پانی شروع کیتی ہے جدو پتر دا لباں تیرے پتر دے رخساراں کو لائے نے اے رخسار پھلاں دیاں پکڑیاں تو نرم ملائم نے جدو اپنے پتر دے چہرے تے آئے نے
امام حسین رک گئے نے سیدہ زینب بول کے آندیاں نے بھائی جان ریت کیوں نہ باندھے پہ جلدی کرو دنیا دے ظالم آباد باندھے نے میری امام علی مقام نے فرمایا زینب کیویں ریت پاواں ریت گرام ہے میرے پتر دا چہرہ نرم ملائم میری ماں علی مقام نے مدینے المو کر کے رب دا شکر ادا کر دے اپنے پتر دے چہرے تے میرے امام نے جدو ریت پا دیتی ہے عزیزہ نے گرامی میرا کیا قبر نکی جئی کٹ حسین تے علی اصغر آپ دفنا دیتا قبر نکی جئی کٹ حسین تے علی اصغر آپ دفنا دیتا لائے مال کا کچھ رکھیا نہیں باقی تے پھلا چاڑ حسین دکھا دیتا قبر نکی جی کٹ حسین تے علی اصغر آپ دفنا دیتا لائیو مال کا کچھ رکھیا نہیں باقی تے پلا چاڑ حسین دکھلا دیتا عزیزان گرامی جدو امام حسین بھی شہید ہو گئے دنیا دے ظالم جدو لاشاں کٹھیاں کر دے نے 71 لاشاں کٹھیاں کیتیاں نے علی اصغر دا لاشا کٹھا نہیں کل ملدا نہیں پیا باقی سب کربلا دے وچ ایک ایک واراں شہید ہوئے نے علی اصغر 2 واراں شہید ہویا بچیاں والے ہو تیرے میرے بچے نو کوئی تھپڑ مارے گل پہ جانے تیرا میرا بچہ باہر گلی تو نکلے کو ہمسایا تھپڑ مار دے وے دشمنیاں وڈ لینے تیرے میرے بچے نو کو گالی دے وے اسی لڑ پونے جدو علی اصغر 2 واراں شہید ہوئے نے ایک دنیا دے ظالم نے بول کے آکھیا 71 لاشاں کٹیاں ہو گئیاں نے ایک لاش چھوٹی جی لاش ایک خیمے دے وچ امام حسین لے کے گئے نے جدو نہ کہ کیویں تلاش کیتی جائے گی دنیا دے ظالم نیزے لے کے انج کر کے زمین تے مار دے اس خیمے دے کول آ گئے اس خیمے دے اندر جدو داخل نے کہ ظالم نے انج کر کے نیزہ ریت وچ ماریا ہے جدو ریت وچ نیزہ ماریا کہ علی اصغر دے پھر سینے وچ لگائے جڑا میرے امام نے دفن اپنے پتر نو کیتا ہے او دے سینے وچ نیزہ لگا ظالم نے پھر انج سینے تے ٹنگ لیا واہ حسین تیری عظمت تو صدقے جاواں اکیا یو شرط سینان دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی پر نان دا زندہ اسلام رہ جائے سیدہ سکینہ بھی کول نے اپنے ویر نال پیار کر دیا نے اندیاں نے انشاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ خون نمانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو